محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 0300617141 ورحمۃ اللہ وبرکاتہ۔ 35 منٹ مجھے وقت دیا گیا ہے۔ میں تمام احباب اگے درخواست کرانگا تساں اپنی نہیں سنانی، صرف میری سننی ہے انشاءاللہ، ٹھیک ہے؟ مینوں اللہ خیر کرے تے نعرے دی ضرورت نہیں، بس میری سن لے آجے۔ میں 35 منٹ تو انشاءاللہ کوشش کرانگا 36 منٹ نہ ہوں۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ میرے ذمے اولیاء اللہ کی پہچان دا عنوان لگایا گیا ہے۔ اللہ دے قرآن وچوں اور امام الانبیاء علیہ السلام دے فرمان وچوں میں تواڈے سامنے اس مختصر وقت دے اندر اولیاء اللہ دیاں چند علامتاں پیش کرنا چاہنا۔ اللہ کولوں دعا ہے اللہ مینوں اور توانوں ساریانوں اور جیڑیاں میریاں ماما پہنا خاموشی نال نہیں بیٹھ رہیاں انہاں نوں بھی اپنا ولی اور ولیہ بنن دی توفیق عطا فرمائے۔ اے ولی تے ولیہ تاں ہی بن سکدے ہو جے خاموشی نال گل سنو، تے جے اپنی سنائی آؤ تے گل دا پتہ نہیں لگے گا۔ اللہ ساڈیاں معززات ماما پہنا نو خاموشی نال مسجد وچ بیٹھن دی توفیق عطا فرما۔ مسجد دا احترام، پھر عورت دی آواز دا پردہ، یہ سارے مسائل ملحوظ خاطر رکھنے چاہیے دینے۔
میرے رب نے قرآن حکیم دے اندر اللہ نے رب نے اپنے قرآن دے اندر اپنے ولیاں دیاں جیڑیاں علامتاں بیان کیتیاں نے، او علامتاں اگر کوئی مسلمان اپنے اندر پیدا کر لوے، او نشانیاں کوئی اپنے اندر پیدا کر لوے، اور چاہے مرد ہوئے یا عورت ہوئے، او رب دا ولی بن جاندہ ہے، اللہ دی ولیہ او عورت بن جاندی ہے، اللہ اونا نال پیار کردہ ہے، رب اونا نال محبت کردہ ہے، اللہ دے دوست او بن جاندے نے، رب دے مقرب بن جاندے نے، اور جدوں اور رب دے مقرب تے پیارے بن جاندے نے تے اونا دا پھر اعزاز اے وے دنیا دے اندر اگر اونا دے نال کوئی دشمنی کردے عرش والا کہندے او میرے ولی نال دشمنی کرنے والے آ میرے نال جنگ کرنے واسطے تیار ہو جا۔ جیڑا رب دے ولی دا دشمن، اللہ او دا دشمن، جیڑا رب دے ولی نو نقصان پہنچان دی کوشش کردے، اللہ او دا کچھ نہیں جے چھڑ دا، جیڑا رب دے ولی نو ستاندے، رب او دے نال اعلان جنگ کردے، اور آخرت دے اندر رب دے ولی دا مقام ہے وے، اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، میں اپنے ولی نو ہر خوف تے غم تو بالکل او دے تو خوف بھی ختم کر دیاں گا، غم بھی ختم کر دیاں گا، اور قیامت والے دن انہوں سکون عطا کر کے اپنی جنت دا داخلہ عطا فرما دے مانگا۔ اللہ سانو ساریانو اپنا ولی بنا لے، رب ساڑے ساریاں دا ولی بن جائے، اور ولی دا معنی کی ہے دوست، دعا کرو اللہ سانو ساریانو اپنا دوست بنا لے، رب ساڑے ساریاں دا دوست بن جائے۔ ولیاں دے سر تے کوئی سنگ نہیں اگے ہوندے، ولیاں دیاں کوئی انساناں نالوں وکھریاں علامتاں نہیں ہوندیاں، ولیاں دیاں کچھ انساناں تو ہٹ کے کوئی نشانیاں نہیں جے ہوندیاں، جویں کہ آج لوگاں نے بنا لیاں نے، جیڑا عقل جدی ماری جاندی ہے آمدے نے ولی اللہ بن گیا ہے، جنوں سمجھ کسے گل دی نہ آوے مجذوب بن جائے آمدے نے ولی اللہ بن گیا ہے، جیڑا جسم تو کپڑے اتار کے سٹ دے وے آمدے نے ولی اللہ بن گیا ہے، جیڑا سریام پاگل پونے دے اندر گالاں کڈے آمدے نے ولی اللہ بن گیا ہے، جیڑا سالاں دے سال نہائے نہ آمدے نے ولی اللہ بن گیا ہے، جیڑا قبر تے بہ کے الٹے پلٹے کلمات آکھے آمدے نے ولی اللہ بن گیا ہے، جیڑا لوگاں دے جا کے جناب ان مذاق اڑائے پتھر مارے آمدے نے ولی اللہ بن گیا ہے۔ اور لوگوں اے ولی اللہ نہیں ہوندے، ولی اللہ او ہوندے نے جیڑے رب دے دوست بن جاندے نے، ولی اللہ او ہوندے نے جیڑے اللہ دے پیارے بن جاندے نے۔ اور جاؤ میں اعلان کر کے کہنا اگر اس کائنات دے اندر اس وقت تو انو کوئی ولی اللہ نظر آئے گا، اہل حدیث نظر آئے گا، کیونکہ نہ کوئی مشرک ولی اللہ بن سکتا ہے، نہ کوئی بدعتی ولی اللہ بن سکتا ہے، نہ کوئی زانی ولی اللہ بن سکتا ہے، نہ قبراں دا پجاری ولی اللہ بن سکتا ہے، نہ نبی دی سنت دی مخالفت کرنے والا ولی اللہ بن سکتا ہے۔ ولی اللہ ہووے جدے سینے وچ رب دی توحید ہے، جدے عمل وچ نبی پاک دی سنت ہے، اور اے جڑا ولی اللہ بن جاندہ ہے اور رب او دی دنیا بھی تار دیندہ ہے، اللہ او دی آخرت بھی سوار دیندہ ہے۔ آکھو گے دلیل پیش کر، آؤ میں رب دا قرآن سنا کے دلیل پیش کراں کہ کتھے رب نے آکھے ہے ولی اللہ کنو آندے نے۔ سپارہ 11واں جے سورت دا نام سورہ یونس جے، آوازم دیئے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔
الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ رب دا قرآن کی اعلان کرتا ہے، فرمایا لوگو الا ان اولیاء اللہ، جیڑے اللہ دے ولی بن جاندے نے، جیڑے اللہ دے دوست بن جاندے نے، جنہاں نو رب اپنا ولی تے دوست بنا لیندا ہے، اللہ جنہاں دا دوست بن جاندا ہے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا لا خوف علیہم ولا هم یحزنون، اللہ انہاں تے دنیا دا کوئی غم باقی نہیں رہن دے گا، اللہ انہاں تو آخرت دے سارے خوف ختم فرما دے گا، روز محشر دے سارے ڈر اللہ انہاں دے مکا دے گا، اللہ دنیا دیاں ساریاں کمیاں دے غم ختم فرما دے گا۔ اللہ اے تے پتہ لگ گیا ہے جیڑے تیرے ولی بن جاندے نے انہاں نو قیامت والے دن نہ دنیا دا کوئی غم ہوئے گا نہ آخرت دا کوئی خوف ہوئے گا، پر اللہ اے بھی تے دسنا تیرے ولیاں دیاں نشانیاں کی نے، اللہ تیرے ولیاں دیاں علامتاں کی نے، فرمایا الذین آمنوا الذین آمنوا وکانوا یتقون۔ اب دو علامتاں میرے رب نے بیان کیتیاں جے جدے اندر پائیاں جاندیاں نے اور رب دا ولی ہوندے، اگر کسے مرد وچ پائیاں جان اور مرد اللہ دا ولی ہوندے، اگر کسے عورت وچ پائیاں جان اور عورت رب دی ولیہ ہویا کر دیئے۔ اللہ کیڑیاں نشانیاں نے؟ فرمایا الذین آمنوا، فرمایا پہلی نشانی ہے وے جیڑے رب دے ولی ہوندے نے او اللہ تے ایمان رکھ دے نے، جیڑے اللہ دے ولی ہوندے نے رب دے قرآن تے ایمان رکھ دے نے، جیڑے اللہ دے ولی ہوندے نے نبی پاک دی رسالت تے ایمان رکھ دے نے، جیڑے اللہ دے ولی ہوندے نے نبی دیاں حدیثاں تے ایمان رکھ دے نے۔ اللہ کیویں دا ایمان رکھ دے نے؟ صرف زبانی کلامی دعوے کرتے نے؟ فرمایا نہیں نہیں، الذین آمنوا وکانوا یتقون، اور جیڑے رب تے ولی ہوندے نے او زبانی اللہ تے ایمان لے آندا اعلان کرتے نے، اپنے زبان تو اپنے دلوں رب تے قرآن تے ایمان لے آندا اعلان کرتے نے، اپنی زبان تے سینے تو نبی پاک دی رسالت تے ایمان لے آندا اعلان کرتے نے۔ وَقَانُوا يَتَّقُونَ، یتقون دا معنی اج سن کے جایا جے، فرمایا جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں دا سونا وی کتاب و سنت دے مطابق ہوندا ہے، انہاں دا جاگنا وی کتاب و سنت دے مطابق ہوندا ہے، جڑے رب دے ولی ہوندے نے انہاں دیاں غمیاں وی کتاب و سنت دے مطابق ہوندیاں نے، جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں دیاں خوشیاں وی کتاب و سنت دے مطابق ہوندیاں نے، جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں دیاں تجارتاں وی کتاب و سنت دے مطابق ہوندیاں نے، اور جڑے اللہ دے ولی ہویا کردے نے انہاں دیاں سیاستاں وی کتاب و سنت دے مطابق ہویا کردیاں نے، جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں دیاں عبادتاں وی کتاب و سنت دے مطابق ہوندیاں نے۔ وَقَانُوا يَتَّقُونَ، اور رب دے ولی ہر قدم اٹھان تو پہلا اے سوچ دے نے ایک قدم اللہ دی مرضی دے مطابق ہے یا کہ رب دی ناراضگی والا ہے۔ اللہ دے ولی ہر قدم اٹھان تو پہلا سوچ دے نے ایک قدم سنت دے مطابق ہے یا کہ بدعت دی طرف جا رہے ہے۔ رب دے ولی ہوندے نے جڑے اللہ تے ایمان رکھ دے نے، رب نو من دے بھی نے، رب نو من دے نے تے رب دی من دے بھی نے۔ او اللہ دے ولی ہوندے نے جڑے نبی پاک تے ایمان لے ہوندے نے اور نبی پاک دی سنت دے مطابق اپنی زندگی گزار کے وکھاندے نے۔
آجے رب دے ولی انہاں نو رب کہندا ہے میرے ولی جے آکھو گے اور کوئی دلیل پیش کر میں اللہ دا قرآن کو اور مقام تو سناواں آواز آمدی ہے سپارہ تیسرا جے اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنو اللہ ولی الذین آمنو اور قرآن سنیا جے قرآن سنیا جے قرآن دس رہے ہے جیڑا غیر اللہ دی پوجا کروائے او بولو ولی ہو سکدا جیڑا غیر اللہ کے سجدہ کرے یا غیر اللہ کے سجدہ کروائے اپنے اگے سجدہ کروائے جیڑا ٹیریاں تے سجدہ کروائے اور رب دا ولی نہیں جے ہویا کردا اور جیڑا سنت دے مطابق نہ چلے اور رب دا ولی نہیں جے ہویا کردا جیڑا صبح شام بدتاں کرے اور رب دا ولی نہیں جے ہویا کردا اور جیڑا داڑھی منڈائی آوے اور رب دا ولی نہیں ہو سکدا جیڑا بودے سر تے انگریزاں والے رکھائی آوے اور رب دا ولی نہیں جے ہو سکدا اور جیڑی بی بی بے پرد ہو کے بازاراں دے اندر پھرے او اللہ دی ولیہ نہیں جے ہو سکدی رب دا ولیہ ہوندے جدے اندر ایمان ہوندے جدے عمل وچ کتاب و سنت دی بات ہوندی ہے اللہ دا قرآن اعلان کردے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور فرمایا جڑے ایمان والے نے اللہ انہاں دا دوست بن جاندے اللہ ایمان والیاں دا ولی بن جاندے ایمان والیاں نو رب اپنا ولی بنا لیندا جے اللہ پھر تو ایمان والیاں نو جدو ولی بنا لینا اپنا دوست بنا لینا اللہ پھر انہاں نو انعام کی عطا کرنا فرمایا یخرجہم من الظلمات الی النور رب اپنے ولیاں نو کفر دے ہنیریاں وچوں شرک دے ہنیریاں وچوں بدعات دے ہنیریاں وچوں گمراہی دے ہنیریاں وچوں فسق و فجور دے ہنیریاں وچوں کتاب و سنت دی مخالفت دے ہنیریاں وچوں اللہ انہاں نو انہاں سارے ہنیریاں وچوں کڈ کے کتاب و سنت دی روشنی دے اندر پہنچا دیندا آجے رب دے ولی جنہ دے اندر ایمان ہوئے رب دا ولی ہوئے جدے اندر کتاب و سنت دی تڑپ ہوئے رب دا ولی ہو جے جدہ عمل کتاب و سنت دے مطابق ہوئے آکھو گے کوئی اور بھی دلیل پیش کر آؤ میں رب دا قرآن کو اور مقام تو سناما سپارہ پنجیاں جے آواز امدی اللہ فرماندے نے واللہ ولی المتقین واللہ اوتھے کی فرمایا الذین آمنوا وکانوا یتقون ایتھے کی فرمایا واللہ ولی المتقین اللہ متقیاں دا دوست ہے رب متقیاں نو اپنا دوست بناندہ ہے پتہ لگا اللہ دے ولیو ہوندے نے جنہ دے دل وچ تقوی ہویا کرد ہے تقوی دا معنی کی ہے تقوی دا معنی اے وے اللہ دے ولیو ہوندے نے جنہ دے دل وچ اللہ دی گل منن دی تڑپ ہوندی ہے اللہ دے ولیو ہوندے نے جنہ دے دل وچ سنت دا پیار ہوندے ہے اللہ دے ولیو ہوندے نے جڑے اللہ دے حکمہ دے مطابق چل دے نے اللہ دے ولیو ہوندے نے جڑے اللہ دی نافرمانی تو رک جاندے نے اور جڑا صبح و شام رب دی نافرمانی کرے صبح و شام شرک و بدعات کرے صبح و شام کتاب و سنت دی مخالفت کرے جدا اٹھنا بیٹھنا سونا جاگنا کتاب و سنت دے خلاف ہوئے او شیطان دا ولی تے ہو سکتا ہے پر رحمان دا ولی بولو ہو سکتا نہیں دے ہو سکتا حالے بھی نہیں سمجھے میں رب دا قرآن ایک اور مقام تو سنا دے ماں آوازم دیئے وَعِبَادُ الرحمن سنو رب دے ولیاں دیاں نشانیاں کی دے وَعِبَادُ الرحمن الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ
قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا سات مستقرم و مقاما۔ رب نے اپنے بندیاں دیاں اپنے ولیاں دیاں نشانیاں دسیاں نے۔ اللہ کی نشانیاں نے فرمایا وعباد الرحمن، اور جڑے رحمان دے بندے ہوندے نے اوہی اللہ دے ولی ہویا کردے نے۔ جڑے رحمان دے بندے نے اوہی رحمان دے ولی نے۔ اللہ انہاں دیاں کی نشانیاں نے فرمایا یمشون علی الارض ہونا، رب دے ولی زمین دے آکڑ کے نہیں جے چل دے، رب دے ولی زمین تے تکبر نال نہیں جے چل دے، اللہ دے ولی زمین تے فخر نال نہیں جے چل دے، اللہ دے ولی زمین تے نخوت دے نال نہیں جے چل دے، اللہ دے ولی اپنے کپڑے ٹخنیاں تو تھلے سٹ کے نہیں جے چل دے، اللہ دے ولی اپنیاں تے بند پیراں تے سٹ کے نہیں جے چل دے، اللہ دے ولی کتاب و سنت دی مخالفت کر کے نہیں جے چل دے۔ یمشون علی الارض ہونا، زمین دے چل دے نے تے عاجزی نال چل دے نے، زمین دے چل دے نے تے بڑی انکساری نال چل دے نے۔ اللہ اور کی نشانی ہے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اور رب دے ولیوں نے جدو جاہل لوگ انہاں نال جھگڑنا چاہندے نے، انہاں نال جناب لڑائی کرنا چاہندے نے، انہاں نو سلام کر کے گزر جاندے نے۔ جاہلاں دے نال اپنا وقت برباد نہیں کر دے، جاہلاں نال متھا ٹیک کے اپنیاں صلاحیتاں برباد نہیں جے کر دے۔ اللہ دے ولیو ہوندے نے۔ اللہ اور کیڑی نشانی ہے تیرے ولیاں دی؟ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، رب دے ولیوں نے جڑے راتاں گزار دے نے کدی سجدیاں دے اندر کدی قیام دے اندر، راتاں بسر کر دے نے کدی رکوع دے اندر کدی قرآن دی تلاوت دے اندر۔ اللہ دے ولیوں ہویا کر دے نے جڑے راتاں گزار دے نے کدی قرآن پڑھ دیاں کدی نماز پڑھ دیاں کدی سجدے کر دیاں کدی رکوع کر دیاں کدی قیام دی حالت دے اندر۔ اور جیڑا ساری رات سینمیاں میں جا کے فلماں ویکھے، جیڑا تھیٹر جا کے ویکھے، جیڑا ہر وقت غیر محرمہ عورتاں دے چنگل دے وچ پھسیا رہے، اور جیڑا غیر محرمہ عورتاں نو تکے، جیڑا غیر محرمہ عورتاں نو مختلف غلط طریقیاں نال دم تے درود کرے، اور رب دا ولی نہیں جے ہو سکتا۔ رب دا ولی او ہوندا ہے جدیاں راتاں گزردیاں نے کدی قیام دے اندر گزردیاں نے، جدیاں راتاں گزردیاں نے کدی رکوع دے اندر گزردیاں نے، جدیاں راتاں گزردیاں نے کدی سجدے دے اندر گزردیاں نے۔ رب دے ولی او ہوندے نے جنہاں دیاں راتاں اللہ دا قرآن پڑھدیاں گزر جاندیاں نے۔ رب دے ولی او جے والذین یبیتون لربہم سجدا وقیاما، تے راتاں نو قیام کردے نے، سجدے کردے نے، رکوع کردے نے، تے انہاں سجدیاں وچ رب کولوں منگدے کی نے؟ رب دے ولی سنیا جے ذرا کی منگدے نے؟ آندے نے ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما، عرشاں والیا سانو جہنم دے عذاب کولوں بچا لے، اللہ جہنم دی اگ کولوں بچا لے، اللہ جہنم بڑا برا ٹھکانہ ہی، اللہ سانو انہاں کولوں بچا لے۔ اللہ اے تیرے ولی نے اور انہاں دیاں نشانیاں کی نے؟ فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون۔ فرمایا میرے ولی او جے، میرے بندے او جے جیڑے مینوں چھڈ کے غیر نو آوازاں مار دے،
جڑے میرے تو علاوہ کسے اور اگے جا کے سجدے کر دے، جڑے میرے تو علاوہ کسے اور کولوں مددہ نہیں جے منگ دے، کسے اور کولوں جا کے اولادہ نہیں جے منگ دے، میرے ولیو جے جڑے مینوں چھڈ کے غیراں دے در تے جا کے ٹکرا نہیں جے مار دے۔ اللہ اور تیرے ولی کون ہے؟ فرمایا ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق، اور میرے ولیو جے جیڑے کسے نہ حق قتل نہیں جے کر دے۔ اللہ تیرے ولی کون ہے؟ فرمایا میرے ولیو جے جیڑے لا یزنون، اور جیڑے زنا نہیں جے کر دے، جیڑے بدکاریاں نہیں جے کر دے، او میرے ولی جے او نانو میں اپنا ولی بنانا، او ولی الرحمن جے او عباد الرحمن جے۔ اللہ سانو ساریانو اپنا بندہ بنن دی توفیق عطا فرما دے۔ رب دے قرآن دے کو اور مقام سن لو، اللہ نے کنانو اپنا ولی آکھیا ہے؟ ایمان والیانو اپنا ولی آکھیا ہے۔ تے ایمان والے کون نے؟ فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون الذین یقیمون الصلاة ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ رب نے اپنے ولیاں دی پہچان کروائی ہے، فرمایا انما المؤمنون، اور لوگو ایمان والے او ہندے جے اللہ دے ولی او ہویا کر دینے۔ رب انہاں نو اپنا ولی بناندہ کنہاں نو؟ فرمایا اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندہ ہے انہاں دے دل کمب جاندے نے، جدو انہاں دے سامنے رب دا قرآن پڑھیا جاندہ ہے انہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاندہ ہے۔ رب دے ولیو ہندے نے جیڑے اللہ دا قرآن سن کے جھوم اٹھ دے جے، اللہ دا قرآن سن کے انہاں دے دلاں دے اندر خشیت تاری ہو جاندی ہے، رب دا قرآن پڑھ کے سن کے انہاں دے دلاں دے اندر وجد تاری ہو جاندہ ہے، انہاں دے دلاں دے اندر اللہ دی محبت ود جاندی ہے، انہاں دا ایمان زیادہ ہو جاندہ ہے۔ او جے رب دے ولی او جیڑے باجیاں اتے نچن، جیڑے ٹول اتے نچن، اور جیڑے سرنگیاں اتے جناب تمالا پان، جیڑے واجیاں گاجیاں اتے نچ نچ کے وخان، او ولی الرحمن نہیں جے، او ولی الشیطان ہویا کر دے جے۔ ولی الرحمن او جے جیڑے صبح اٹھ دے ہمیں رب دا قرآن پڑھ دینے، راتی سون دے ہمیں اللہ دا قرآن پڑھ دینے۔ فرمایا ایمان والے او نے، رب دے ولی او نے کیڑے نے؟ اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو اللہ دا ذکر کیتا جاندے انہاں دے دل کمب جاندے نے، انہاں دے دل لرز جاندے نے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ، اور جدو اللہ دیاں آیتاں انہاں دے سامنے پڑھیاں جاندیاں نے، زادتہم ایمانا، انہاں دا ایمان ود جاندے، انہاں دے ایمان دے اندر اضافہ ہو جاندے۔ اللہ اور تیرے ولیاں دی کی نشانی ہے؟ فرمایا الذین یقیمون الصلاۃ، اور رب دے ولیوں نے جڑے 5 ٹائم پابندی دے نال اللہ دا حکم سمجھ کے با جماعت سنت دے مطابق نماز مسجد دے اندر آ کے پڑھ دینے، تے جڑا اندے نہ نیتی نہ قضا کیتی، اور رحمان دا ولی نہیں جے، بولو کدا ولی ہے؟ سارے گج کے بولو اللہ سانو سارے انو اپنا ولی بنا لوے۔ اللہ کسے نو بھی شیطان دا ولی نہ بنائے۔ اور جیڑا ہے کہندے نماز پڑھن دی لوڑ کوئی نہیں، ساڈا دامن پکڑ لو اسی آپ ہی بخشوا کے لے جاواں گے۔ جے ساڈے پیچھے لگ کے بھی نمازیں پڑھنیاں جے، ساڈیاں پیریاں دا کی فائدہ، ساڈیاں ولایتاں دا کی فائدہ؟ اور جیڑا نماز دے نیڑے لگدا ہی نہیں، جیڑا مسجد وچ آوندا ہی نہیں، جیڑا وضو کر
کردا ہی نہیں، جیڑا باجماعت نماز پڑھدا ہی نہیں، جیڑا متھا رب اگے ٹیکدا ہی نہیں، اور رحمان دا ولی نہیں ہو سکدا، اور لچا ہو سکدا ہے، لفنگا ہو سکدا ہے، بدکار ہو سکدا ہے، زانی ہو سکدا ہے، مجرم عند اللہ ہو سکدا ہے، بدعتی ہو سکدا ہے، مشرک ہو سکدا ہے، شیطان دا یار ہو سکدا ہے، رحمان دا ولی نہیں جے ہو سکدا۔ رحمان دے ولی دی نشانی کی ہے الذین یقیمون الصلاۃ، اور جڑے نمازاں پڑھتے نے او ولی الرحمان جے۔ اللہ اور کوئی نشانی فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اور ولی الرحمان او ہندے جے جڑے اپنے مال وچوں اللہ دی راہ دے اندر خرچ کر دینے، تے جڑے مریداں دے اکٹھا کر کر کے تے جناب روٹیاں پکا پکا لوکاں نو کھوائی جان، او ولی الرحمان نہیں جے، انہاں وچ شک پایا جاندا جے۔ رحمان دے ولیوں نے جڑے جیب وچوں خرچ کر کے اللہ نو راضی کر دینے، رب دی راہ دے اندر خرچ کر دینے۔ اللہ اے نشانیاں جنہ دیاں بیان کیتیاں نہیں، انہاں تے حکم کیڑا لایا ہی؟ فرمایا اولئک هم المؤمنون حقا، اور جنہ دے اندر اے نشانیاں پائیاں جاندیاں نے، اللہ دا ذکر سن کے انہاں دے دل کمب جاندے نے، اللہ دا قرآن پڑھ کے سن کے انہاں دے ایمان دے اندر اضافہ ہو جاندے، رب تے توکل تے بھروسہ کر دینے، نمازاں پڑھ دینے، اللہ دے دیتے ہوئے مال وچوں رب دی راہ دے اندر خرچ کر دینے۔ فرمایا اولئک هم المؤمنون حقا، اے سارے پکے مومن نے تے سارے ولی الرحمان نے، اے سارے پکے مومن نے، سارے رحمان دے ولی نے۔ اللہ پھر انہاں نو دینا کیے؟ فرمایا لہم درجات عند ربہم، انہاں دے درجے میرے رب دے کول نے، ومغفرت، میں انہاں دی بخشش دے اعلان کر دیتے نے، ورزق کریم، میں کل قیامت نو جنت دے اندر عزت والا رزق انہاں نو عطا فرماواں گا۔ آخری مقام رب دے قرآن دا جڑا میں پیش کر لگا، سن لو تے میرا وقت ختم ہو رہا ہے، میں بات اپنی ختم کرا انشاءاللہ 36 منٹ نہیں چلتا۔ رب نے اپنے قرآن دے اندر ولی مرداں تے ولیہ عورتاں دا تذکرہ کیتا ہے، تے رب نے نشانیاں بیان کر دیتیاں نے، سن جاؤ اللہ سانو سارے نو اپنا ولی بنا لوے۔ کی آکھیا رب نے؟ فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ نے ولیاں دیاں نشانیاں بیان کر دیتیاں نے، فرمایا بے شک مسلمان مرد اور مسلمان عورتاں، جڑے ایمان والے مرد اور ایمان والیاں عورتاں، فرما برداریاں کرن والے مرد، اللہ دے رسول دیاں فرما برداریاں کرن والیاں عورتاں، سچ بولن والے مرد، سچ بولن والیاں عورتاں، صبر کرن والے مرد، صبر کرن والیاں عورتاں، اللہ کولوں ڈرن والے مرد، رب کولوں ڈرن والیاں عورتاں، صدقہ و خیرات کرن والے مرد، صدقہ و خیرات کرن والیاں عورتاں، روزے نفلی تے فرضی رکھن والے مرد، روزے رکھن والیاں عورتاں، اپنی شرمگاواں دی حفاظت کرن والے مرد، اپنی شرمگاواں دی حفاظت کرن والیاں عورتاں، اللہ دا ذکر کثرت نال کرن والے مرد، رب دا ذکر کثرت نال کرن والیاں عورتاں۔ اللہ ایک کون نے؟ فرمایا اے سارے ولی الرحمان نے۔
اے سارے میرے ولی نے اللہ پھر انہوں نے دینا کیا فرمایا اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما میں نواستے بخشش تیار کی تھی ہے میں نواستے مغفرت تیار کی تھی ہے جی تو میرے کو لون گے میں نہ دے گناہ تے معافی دا کلم پھیر دے مانگا اجرن عظیمہ میں جنت دی صورت دے اندر اجر عظیم نانو عطا فرما دے مانگا آج رب دے ولیاں دیاں نشانیاں ان مرضی تیری ہے تو ولی الرحمن بن جا ولی الشیطان بن جا تیری مرضی ہے رحمان والا رستہ اپنا لے یا شیطان والا رستہ اپنا لے اور جے رحمان والا رستہ اپنائیں گا اللہ تینو اپنا ولی بنائے گا رب دوست بنائے گا دنیا بھی سوار دے گا اور آخرت بھی اللہ سوار دے گا یہ ملے گا آخرت دے اندر لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ اللہ فرماندے نے دنیا چ بھی بشارتاں تے آخرت چ بھی بشارتاں اللہ سانو سارے اپنا ولی بنندی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین